ہاں، ویری گڈ۔ خوراک سی۔ اوہ جتھوں دی بوٹ پائی دے سن، اوتھوں دی اوہ تیلا پا کے تے اوہ ٹھنڈا کڑھیا مٹھا ددھ ساڈے آؤندیاں نے پی جانا۔ اڈدا کاں جاندا، اڈدا کاں جاندا، تے سجن مکا جاندے، بن موت دا ناں جاندا۔ کل سینیٹ الیکشن دا رزلٹ ویکھ کے تے مینوں اپنی کوئی 35-40 ورھے پہلاں دا اک واقعہ یاد آ گیا۔ ایہہ اوس زمانے دی گل اے جدوں الیکشن چ حصہ لینے والا کینڈیڈیٹ ووٹاں دی صندوقڑی وی اپنے گھروں بنوا کے کھڑدا ہوندا سی۔ اوہ تہانوں یاد ہی ہونا اے کہ لکڑ دی صندوقڑی ہوندی سی، اور شامی نتیجہ بھاویں اوہدے حق وچ آوے تے بھاویں خلاف، بھاویں اوہ جتے تے بھاویں ہارے، اوہ صندوقڑی گھر چک کے لیاؤنی ہوندی سی۔ اساں اس صندوقڑی توں ایہہ فائدہ چکیا کہ ہن ڈیرے لے گئے اور مجھاں دا ددھ چو کے کجھ گھر لے آوی دا سی تے کجھ پتیلی چ کاڑھ کے تے اس صندوقڑی وچ دھر آؤنا اور باہروں جندرا مار آؤنا بھئی ٹھنڈا ہووے دا تے واپسی تے جس ڈیرے آواں دے تے پیواں دے۔ اوہ کسے جنے دا ایسا جگاڑ لگا، اس پرالی دا تیلا جیہا ہوندا اے، اوہدے چ سوراخ سی۔ اوہ جتھوں دی ووٹ پائی دے سن، اوتھوں دی اوہ تیلا پا کے تے اوہ ٹھنڈا کڑھیا مٹھا ددھ ساڈے آؤندیاں نے پی جانا۔ اساں آکھنا جندرا وی اُنجے وجیا صندوقڑی نال، بلی دا وی منہ نہیں اپڑدا، ددھ رڑھیا وی نہیں، تے جندرا وجی تے صندوقڑی دے وچوں اوہ ساڈا مٹھا ٹھنڈا کڑھیا ددھ گیا کدھر اے؟ خیر، اوہ محفل لگدی ہوندی سی ماہیاں دی، واپسی تے آنا۔ تے اوہ ساڈا اک سدواٹ جیہا بندہ سی، اس اک ماہیا بولیا۔ سدواٹ دا تے تہانوں پتہ ہی ہونا اے۔ سدواٹ اس بندے نوں آکھدے نیں جنوں کجھ وی پتہ نہ ہووے تے اوہ آکھے مینوں سارا پتہ اے۔ اس اک ماہیا بولیا، اس آکھیا، شوکر واہناں دی، شوکر واہناں دی، تے ٹل کر لیندے سینے جنہاں دے ٹل ماہیا۔ اس ویلے تے اس ماہیے دی سمجھ نہ آئی، کیونکہ نہ کوئی اوہدا اگا سی تے نہ پچھا سی۔ اج پتہ لگا کہ اس ڈھولا آصف زرداری صاحب واسطے بولیا سی۔ ایہہ میرے پچھے اک پرانا درخت لگا ہویا اے۔ لوک سمجھدے نیں کہ جس درخت پرانا ہو جاندا اے، شاید ایہہ کمزور ہو جاندا اے، لیکن ایہدیاں جڑاں زمین دے وچ دور توڑی سرایت کر چکیاں نیں اور ایہدیاں شاخاں دور دور تک پھیل چکیاں نیں۔ اور اوہ سدواٹ بندے کہ جنہاں ایہدے تھلے پیدا ہون والا درخت، ایہدے تھلے پیدا ہون والا بچونگڑا جیہا درخت ایہدے مقابلے تے لیا کھڑا کیتا اے۔ اس بچونگڑے تے موڈھے تے چاہے I am if the تھاپڑا ہووے، چاہے اوہنوں حکومتی پارٹی دی سپورٹ ہووے، او سدواٹو، اس بڈھے درخت دا مقابلہ نہیں کر سکدا۔ کل اوریا مقبول جان صاحب کہہ رہے سن کہ کجھ ووٹ اتے تے کجھ ووٹ تھلے۔ اوریا مقبول صاحب، ایہہ ووٹ اتے تے تھلے نہیں، ایہہ اوہ پتے نیں اوریا مقبول صاحب، ایہہ اوہ سکے پتے نیں جیہڑے ایسے ہی درخت دے پتے سن، ایسے ہی درخت توں جھڑے نیں اور ایسے ہی درخت دے تھلے پئے ہوئے نیں اور ایسے ہی درخت دی ہوا، ایسے ہی درخت دی ہوا دے مرہونِ منت نیں۔ کاش کہ ایہناں سدواٹاں نوں کہ جنہاں نوں کجھ وی پتہ نہیں، اینا پتہ لگ جائے کہ اوہناں نوں کجھ وی پتہ نہیں۔ اوہ کسے آکھیا سی کہ مینوں اینا پتہ اے کہ مینوں کجھ وی پتہ نہیں۔ تہانوں سدواٹو اینا وی نہیں پتہ کہ تہانوں کجھ وی پتہ نہیں۔ پاکستان دے وچ وی اور پوری دنیا دے وچ وی اس الیکشن نوں بڑی بریک بینی نال، دوربیناں نال تے خوردبیناں نال ویکھیا جا رہیا سی، لیکن فیر وی کوئی پرالی دی پیپ لا کے تے اس ووٹاں دی صندوقڑی چوں ٹھنڈا ہویا مٹھا کڑھیا ددھ پی گیا۔ اللہ تعالیٰ دی ذات پاک پاکستان دی عوام تے اور پاکستان دیاں لوکاں تے رحم فرمائے۔ ہاں، very good. Very good, Pop. Thank you very much. I was wondering what you're doing.